پنجابی زبان دے بہت بڑے شاعر ڈاکٹر زاہد صاحب، اسی تہانوں جی آیاں نوں آکھنے آں۔ تسی سانوں میلہ وساکھی دے اج دے تہوار دے متعلق اک نظم سناؤ گے جناب ڈاکٹر زاہد صاحب۔ سچا ڈھول وجا کے امن والا نت کردا پیا پرچار ہے وے۔ رتن لال وے بندہ حد سچا، ات ونڈدا جگ اتے پیار ہے وے۔ بیٹھا جگ وچ ڈیرا لا جتھے، لائی ہوئی اے شجر بہار ہے وے۔ بیٹھا جگ وچ ڈیرا لا جتھے، لائی ہوئی اے شجر بہار ہے وے۔ مسکن پنڈ دا ننگل سودکاں تے، ظفروال تحصیل شمار ہے وے۔ مسکن پنڈ دا ننگل سودکاں تے، ظفروال تحصیل شمار ہے وے۔ اچا ظرف تے ہے اچی سوچ ایہدی۔ اچا ظرف تے ہے اچی سوچ ایہدی، مثبت سوچ دا اک مینار ہے وے۔ رکھدا مشن وے امن و شانتی دا۔ رکھدا مشن وے امن و شانتی دا، دیندا نفرتاں نوں پیا مار ہے وے۔ ملدا بندیاں نوں سدا لا سینے۔ ملدا بندیاں نوں سدا لا سینے، جی جی کردا لکھ وار ہے وے۔ گل کر کے مٹھڑی پرتاثیر سوہنی۔ گل کر کے مٹھڑی پرتاثیر سوہنی، موہ لیندا دل ہزار ہے وے۔ تے آیا دن وساکھی دا اج سجنو۔ تے آیا دن وساکھی دا اج سجنو، منا رہیا اے وار تہوار ہے وے۔ میلہ لا کے زاہد اج بھرواں، بیٹھا چھیڑ عشق دی تار ہے وے۔ میلہ لا کے زاہد اج بھرواں، بیٹھا چھیڑ عشق دی تار ہے وے۔